استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ، تیرا شکر گزار ہاں کلمے دی دولت نال نوازی، اس کلمے نے نور نو میرے قلب تے روشن کر کے مینوں حقیقت عشق دا راہ عطا کر، تیری بارگاہ عظیم جی میرا اے عمل بنا گھر والے دی خدمت، ذکر اذکار دے جلوے، سبحان اللہ دیا صداواں، اللہ اکبر دیا اداواں، تیریاں رحمتاں دا نزول، اے میلاد پاک دے جلوے، اے ہر قدم سبحان اللہ دیاں گونجیاں اداواں قبول کرنے والیا در مصطفیٰ آل رسول اصحاب رسول اہل بیت اتحاد 72 شہدائے کربلا امام حسین علیہ السلام غازی عباس نامدار حضور غوث پاک عبد القادر جیلانی بغدادی رضی اللہ عنہ سلطان العارفین برہان الواسطین سلطان باہو رضی اللہ عنہ محبوب حق قبلہ سید فضل حسین بشارت حسین خصوص بن خصوص، میرے سجے پاسے بلے شہزادہ دے سے، میرے کھبے پاسے حجرہ شاہ مقیم ہے، میرے اگلے پاسے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دارے، انہاں تمام ولیاں دی بارگاہ دے وچ ماں باپ بہن بھائی رشتہ دار گھر والے جتنے بیٹھے ہیں جو بھی دنیا تو چلا گیا ہے تمام ان میں نجات و بخشش عطا فرما، بزرگان دا درجات کی بلندی فرما، رحمت دا نور عطا کر، کرم نوازیاں تے مہربانیاں فرما، تیرا شکر ہے الحمدللہ آج پھر ایک رات عطا کی دیا، جس رات میں جاگ لگی کہ دن میرا بھی دن چڑھ جائے گا، میرے دل میں نور عطا کر، میرے دل میں وحدت دا جلوہ عطا کر، میرے دل میں اپنے پیار دا جلوہ دے، میں تیرا بن جاواں، میں تیرا پیار نصیب ہوئے، میں تیری محبت رنگ میں رنگیا جاواں، میں پلیتی تو بچا، بے ایمانی تو بچا، بے حیائی تو بچا، بے غیرتی تو محفوظ فرما، میرا رزق حلال کر دے، میرا قول سچ کر دے، میری امانت کی خیانت زندگی نہ کرے، میں جڑا وعدہ تیرے نال کلمے دا کیتا ہے میں پورا کرنے کی توفیق دے، تھی بہن کی تمیز، تھی بہن دا حیا، میری نگاہاں دی شرم تے غیرت عطا کر، ہمسائے دے حقوق، ماں باپ دا ادب و احترام، بہن کی دی تمیز، بہناں دا خیال، بڑیا دا پیار تے چھوٹیاں دی شفقت، پیر و مرشد استاد علماء کرام دا وفادار غلام بنن دی توفیق دے، خدمت کر کے ماں باپ کو دعا لین دی توفیق دے، مرشدہ حکم مان کے قبر میں روشن کرن دی توفیق دے، اس ویلے ڈیرے نو اتنے احباب تشریف لے آئے سب کیا دعا مستجاب فرما، قبول فرما، گناہگاراں دے گناہ معاف کر دے، یہ آج بھی میں گناہگار رہنا ہے، بندہ میں اقرار کرنا پر تیرا بندہ ماں، تیرے نبی دا امتی ماں، مصطفیٰ دے کلمے دی توفیق دیا، آج اس توفیق نو میرے دل وچ روشن کر، اے دور دراز جتنے احباب تشریف لے آئے انہاں نو خوشیاں نال واپس کرائے، انہاں دے گھراں دی خیر ہوئے، برکت ہوئے، صبح دھی بہو بیٹی دے منہ چوں قرآن دی آواز آوے، جمعۃ المبارک رزق حلال نال سجدہ دی توفیق ہوئے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ یوم الجمعہ مسکین واسطے حج دا دن ہے، اگر غریب بندہ حج پیسے دی وجہ تو خانے کعبے نہیں جا سکتا تے جمعے والے دن اس طرح تیاری کر کے مسجد میں جاوے، میں بیت اللہ دا دیدار کر کے میں حج دا خطبہ سن کے سجدہ ریزی جمعے دی کرنی ہے، فرمایا مسکین دا جمعہ حج دا درجہ رکھتا ہے، اللہ میں نو ہر جمعے حج دا نور عطا کر، جنہاں سانو سب نو بار بار مدینہ تو رسول دا دیدار عطا کر، بیت اللہ شریف دا طواف نصیب ہوئے، حجر اسود دا بوسہ نصیب ہوئے، میں گناہگار کی امداد دی دعا مستجاب تے قبول فرما، میرے تے ترس و رحم کر، میری غربت، میرے معاملات زندگی کئیاں کماں دے وچ میں پھسے ہاں، قرضہ رہن دین معاملات، تیری مدد دے دروازے تے سوالی بن کے حاضر ہاں، مینوں کسے دا محتاج نہ کر، مینوں کسے دا محتاج نہ کر، مینوں کسے دا محتاج نہ کر، لا علاج مرضی مبتلا نہ کر، غیب کیا خزانیاں جو رزق دے عزت عطا کر، لگیاں توڑ جانی مرشد دی نگاہ نال خیر فرما، جتنے مرشد سے غلام تشریف لے آئے انہاں دی غلامی ثابت کرنی عطا کر، پانچ وقت دا با حیا نمازی تے نماز تہجد عطا فرما، دکھ درد مصیبت تو بچا، سفر چ برکت دئی، اولاد وچ خیر کریں، بیماراں نو شفا دئی، میاں بیوی دا پیار سلامت رہے، دھیاں بہناں دے رشتے سلامت رہن، جوان دھیاں دے نیک سبب پیدا فرما، پتراں دے مقدر روشن کر دے، کاروبار چ برکت دے، بیماری وچ خیر فرما، روزہ رسول دے سامنے جڑے بار بار درود و سلام پڑھ رہے
انہوں نے صدقے سانویں رمضان دے روزے مدینے رکھنے کی توفیق عطا، اس گھر دی اس لنگر کو قبول فرما، برکتاں عطا فرما، سدا بہار دیں اس باغے، کدی خزاں نہ آوے، بخشی فیض ہزاراں تائیں، ہر بھکھا پھل کھاوے، شہید کربلا دی نماز دے صدقے ساری نماز نو رنگ لا دے، کربلا دیاں پیاسیں دے صدقے سانو معیشت دی پیاس تو بچائیں، تے کربلا دے وفاداراں دے صدقے سانو دین نال وفا کرنے کی توفیق عطا فرما، وصلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلی آلہ و اصحابہ اہل بیت اجمعین برحمتک۔